کول چاہے۔ اوہنے جدوں نواز شریف نوں لاہنا، اوہنے کہنا، "فرشتیو، اسلام آباد چ جا کے دھرنا دیو۔" بولدے نہیں، میں نواز شریف لاہن لگا۔ بولدے نہیں یار۔ اوہنے کوئی ایہہ گل کہنی اے؟ رات ستا وزیر اعظم، دن چڑھیا اسیر اعظم، ایویں ای ہوندا اے نا۔ فیر اک ماں باپ دے دو پتر نیں، اک گھر روٹی لبھدی نہیں، دوجے گھروں مکدی نہیں۔ اک وزیر اعظم، دوجا فقیر اعظم۔ بولدے نہیں۔ اک مسجد دے اندر مولوی اے، دوجے نوں نماز وی نہیں آؤندی۔ کتے چہرے چو چو کردے نیں، کتے رنگ ای رہندے اڈے نیں، کتے پیری وچ جوان دسن، کتے وچ جوانی بڈھے نیں، کتے ٹانگیاں جوگے پیسے نہیں، کتے چڑھ جہازی اڈے نیں، کتے حکم چلاندے پھردے نیں، کتے کھاندے پھردے ٹھڈے نیں، کتے اگلے ڈنگ لئی جڑدی نہیں، کتے دیندے پھردے چھٹے نیں۔ واہ مولا، توں اپنیاں قدرتاں دے کیا سوہنے نقشے کٹے نیں۔ ہے اکو ای ول انگوراں دی، کجھ مٹھے نیں، کجھ کھٹے نیں۔ نعرہ تکبیر! شیر پنجاب مولانا محمد یوسف پسروری صاحب! مسلک اہل حدیث! نعرہ تکبیر! ہتھ لایاں میلے ہوندے کئی، کئی توے توں ہوندے کالے نیں، کئی مارے ہوئے نصیباں دے، کئی بہتے ای کرماں والے نیں۔ کتے لسی پین نوں ملدی نہیں، کتے ددھی کتے پالے نیں، کتے سوہنا ای سوہنا سوہنا اے، کتے کناں وچ نہ والے نیں، کتے انگ پرانے لا لئے نیں، کتے لا نویں سٹے نیں۔ ہے اکو ای ول انگوراں دی، کجھ مٹھے نیں، کجھ کھٹے نیں۔ ایک باپ کے دو بیٹے، قسمت جدا جدا ہے۔ ایک سر پہ تاج پہنے، ایک در بدر گدا ہے۔ ایک سیپ کے دو موتی، ایک ہی شکم سے جائے۔ ایک پیس گیا کھرل میں، ایک تاج میں جڑا ہے۔ ایک پھول کی دو پتیاں، ایک ہی جگہ سے کٹھیاں۔ ایک نازنیں کے گلے میں، ایک کا دوا بنا ہے۔ ایک شاخ کی دو ٹہنی، ایک ہی جگہ سے کاٹی۔ ایک آگ کے حوالے، ایک کا عصا بنا ہے۔ ایک تھان کے دو کپڑے، ایک ہی جگہ سے پھاڑے۔ ایک نازنیں کے سر پر، ایک کا کفن بنا ہے۔ ایک آنکھ کے دو قطرے، ایک ہی جگہ سے اترے۔ ایک باعث جہنم، ایک کا اجر بقا ہے۔ ایہہ کنیاں مرضیاں نیں؟ بولو۔ اینوں بادشاہ آہندے نیں۔ بادشاہ کون اے؟ لم یتخذ ولدا۔ اللہ اوہ اے جیہدی اولاد، اوہ اولاد دا محتاج ای نہیں۔ ہر بادشاہ نوں لوڑ ہوندی اے، میرے مرن توں بعد میری کرسی دا وارث میرا بیٹا ہوئے، اوہدی بادشاہی ختم ہونی نہیں، اوہدی کرسی دا کسے وارث بننا ای نہیں۔ او بولو تے سہی۔ اوہ بادشاہ ہمیشہ توں ہے، ہمیشہ رہے گا۔ اوہدی بادشاہی نوں زوال کوئی نہیں۔ اوہ کسے کول ووٹ لے کے بادشاہ نہیں بنیا، کسے نوں نوٹ دے کے بادشاہ نہیں بنیا۔ اوہ بادشاہ ازل توں ہے، ابد تک رہے گا۔ قیامت دا دن ہوئے گا، اللہ اپنی انگلی تے ستے زمیناں، ستے آسمان لپیٹ کے کہن گے، لمن الملک الیوم، او دسو اج بادشاہی کیہدی اے؟ سارے لوک کہن گے، للہ الواحد القہار۔